نظم، بھائی حاجی ذوالفقار صاحب دا حکم ہے، جدی پشتی نوکر۔ تقریباً 19-20 ملین اس ویورز لین اے نیٹ تے۔ ساڈے سابقہ وزیر خزانہ اسد عمر اپنے ٹویٹر تے شیئر کیتی ہے، بہوں دور تک پہنچی ہے۔ لیکن اے نظم انج دی ہے بھئی ہر محفل وچ کوئی نہ کوئی دوست اس نظم دا حکم کریندا ہے۔ تے میں اس بھرا دی سوچ نوں، اس دور دے وچ اس دے ذوق نوں سلام کرینا۔ جدی پشتی نوکر نظم دا عنوان، مکالمہ ہے ایڈووکیٹ صاحب، مکالمہ ہے نوکر تے سردار دا۔ تے نوکر تے سردار، رعیت تے سردار، اے ساڈے کلچر دا حصہ ہے۔ اور چنگے سردار، مثالی سردار اللہ تعالیٰ دی نعمت ہوندے نے، اللہ ہر نوں دیوے۔ لیکن کجھ نیگیٹو ذہن دے بندے ہن، جنہاں دی سوچ توں اسی ہن تک اتھے آئے۔ میں جلدی جلدی نظم سنائیساں کہ میں آکھیا اپنے چودھری نوں، ہن داد دی لوڑ نہیں، داد تساں میری سوچ توں زیادہ دے چھوڑی ہے۔ صرف لفظاں تے توجہ کرنی ہے، کیفیت ویکھنی ہے، ہک ہک لفظ تے توجہ کرنی ہے۔ اے نکے بچے بیٹھے نے پڑھن والے، سائیں توجہ کرنی ہے۔ میں آکھیا اپنے چودھری نوں، سائیں سنیا اے نال دی وستی اچ سرکاری مکتب کھلا اے، جتھے پڑھدن بال غریباں دے، جتھے مفت کتاباں ڈھیندیاں ہن، کائی فیس پڑھائی دی نہیں لگدی۔ میں سنیا اے علم خزانہ اے، اے علم چانن اکھیاں دا۔ ست پیڑھیاں میریاں ہڈیاں ہن سرکار دی تابعداری وچ، ایہو منگنا اجر غلامی دا۔ صدیاں دیاں انھیاں اکھیاں وچ میں علم دا سرمہ پاونا اے، میں اپنا پتر پڑھاونا اے۔ اگوں دڑک کے چودھری آہدا اے، کجھ سوچ سمجھ کے بولیا کر۔ تیرا پتر سکولے جاسی تاں اینوں ویکھ کے پنڈ دیاں لوکاں نوں ریس آمسی بال پڑھاون دی۔ جے رسم پڑھائی دی چل پئی تاں، جیہڑا اونوں ڈر آہی، جے رسم پڑھائی دی چل پئی تاں میرے بخت دا سورج ڈھل جاسی، میرے مال دے پٹھے کائیں کرنن؟ ساگر چشتی صاحب، میرے مال دے پٹھے کائیں کرنن؟ میرے کون نوائسی کتیاں نوں؟ مینوں حقہ کون بھکا دیسی؟ میرے بال شکار تے جاسن تاں لڑ کون مریسی گڈی تے؟ اوہدے سن کے بول حقارت دے، چپ کر کے گھر نوں رلک پیوم۔ رہیا وسدا ساون اکھیاں دا، ساری رات سچیندیاں گزر گئی۔ میرا پتر اے نازک پھلاں توں، نہیں اگ رکھ سکدا ڈپھے تے، نہیں گرم ہویزہ چا سکدا۔ ایہا سوچ سچیندیاں اکھ لگ گئی۔ ہک ویکھیا منظر خواب دے وچ، میرے پتر دی کنڈ تے بستہ اے، اوہدے ہتھ اچ ہار اے پھلاں دا، اتاں اڈیاں چا کے گل میرے او ہار پواونا چاہندا اے۔ اجے اکھ دا خواب ادھورا ہا، ادوں گھر دا کنڈا کھڑک پیا۔ میں پچھیا، کون اے، کی آہنا اے؟ اگوں بولیا منشی چودھری دا، تینوں چودھری صاحب سدیندے ہن۔ میں آکھیا، آکھیں چودھری نوں مینوں نافرمانی معاف کرے، میرے پیریں لج دیاں بیڑیاں ہن، میرے عاقب ہتھ مفلوج تاں نہیں۔ میں اج لا ڈھڈ چوں ڈھو لئی اے، میں کہیں دی نوکری نہیں کرنی۔ بہت شکریہ قبلہ، بہت مہربانی حاجی صاحب، بہت شکریہ۔ میں اج لا ڈھڈ چوں ڈھو لئی اے، میں کہیں دی نوکری نہیں کرنی۔ سر دیساں ہیٹھ تگاری دے، ہاں دیساں چیر پہاڑاں دا، رخ دیساں موڑ سمندراں دا۔ او ونج آکھیں اپنے چودھری نوں، سکھے اٹکل آپ بھکاون دی، یا حقہ پیونا چھڈ دیوے۔ صدیاں دیاں انھیاں اکھیاں وچ میں علم دا سرمہ پاونا اے۔ میں اج لا ڈھڈ چوں ڈھو لئی اے، میں اپنا پتر پڑھاونا اے۔ بہت شکریہ، بہت نوازش قبلہ۔ بسم اللہ جی۔ اور آخری دو شعر، بسم اللہ جی۔ جی جی، آخری دو شعر، کیونکہ غزلاں نظماں دے بے تاج بادشاہ بیٹھن، تے غزل دے دو شعر اسے ٹاپک تے، کیونکہ سبق ہو جاوے، بزرگ وی بیٹھن کہ چنڈاں دے وچ ڈاور اُن گئے جتنے جالے گندا اے۔ چنڈاں دے وچ ڈاور اُن گئے جتنے جالے گندا اے۔ رات خدا دی ہجراں کٹھا، رات خدا دی ہجراں کٹھا، چھت دے بالے گندا اے۔ اور خوش ہونا جو پتر میرے نوں گنتی گننی آ گئی اے۔ خوش ہونا جو پتر میرے نوں گنتی گننی آ گئی اے۔ روز نماشیں بہہ کے میرے ہتھ دے چھالے گندا اے۔ سلامت رہو۔